بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کیتا اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 28واں پارہ، سورت دا نام سورہ مجادلہ۔ سورت دا آخری مقام، اس مقام عظیم الشان نو میرے اور تہاڈے خالق و مالک نے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ وچ نازل فرمایا۔ احباب و حاضرین، گزشتہ خطبہ جمعہ دے اندر اہل بیت اعظام دے حوالے دے نال چند باتاں تسا احباب نے سماعت فرمائیاں۔ اج دے اس خطبہ جمعہ دے اندر مطلقاً تمام صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی شان و عظمت، مقام و مرتبے دے حوالے دے نال چند گزارشات تسا احباب دے پیش خدمت کرن دی کوشش کرانگا۔ اللہ منو حق سچ بیان کرن دی اور پھر او دے تے سانو عمل دی توفیق نصیب فرمائے۔ احباب و حاضرین، اللہ رب رحمان نے اس دنیا جہان دے اندر کم و بیش 1,24,000 انبیاء کرام علیہم السلام نو مبعوث فرمایا۔ کوئی نبی 10 سال واسطے آیا، کوئی نبی 20 سال واسطے آیا، کوئی نبی 100 سال واسطے اور کوئی 950 سال واسطے آیا، لیکن آمینہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں جدو واریاں آئیاں، آقا تا قیامت نبی بن کے آئے، بلکہ جنت دے اندر بھی سرداری ہوئے گی تے محمد مصطفیٰ دی ہوئے گی صلی اللہ
علیہ وسلم۔ اور جڑے انبیاء دنیا تے آئے انہاں نوں منن والے، کسے نبی دے منن والے 50 بندے، کسے نوں 80 بندیاں نے منیا، کسے دے کول 100 نے 200 نے۔ اور آقا علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا، کئی نبی اللہ دے دربار اندر ایسے بھی آن گے جنہ دے منن والا ایک بھی نہیں ہوئے گا، انہاں تے ایمان لیان والا ایک فرد و بشر بھی نہیں ہوئے گا۔ ایتھے روک کے ایک گل دی میں وضاحت کر دینی چاہنا۔ کئی لوگ آندے نے جی مولویاں دیاں تے واضح چ اثر ہی کوئی نہیں رہ گیا، انہاں دی واز وچ اثر ہی نہیں۔ اور میرے بھائی، سب تو زیادہ تاثیر والی آواز نبیاں دی ہوندی۔ ایمان نہ مینوں دسو، نبیاں دے نالوں ود کے کسے دی آواز اندر تاثیر ہو سکتی ہے؟ تے پھر آقا فرماندے نے کئی نبی ایسے ہون گے جنہاں نوں منن والا ایک بھی نہیں ہوئے گا۔ ایدا کی مطلب ہے نبیاں نے واز کرن اندر کمی نہیں چھڈی، کسر نہیں رہن دیتی۔ ایک قوم دی بدبختی، قوم دی بد نصیبی ہے کہ انہاں نے رب دے نبیاں نوں نہیں منیا۔ آقا فرماندے نے ایک بہت بڑا لشکر، بہت بڑی جماعت مینوں نظر آئے گی تے میں کہاں گا زیادہ سارے جڑے بندے نے اے میری امت جاب دی ہے، اے میری امت دے لوگ نے۔ تے اللہ کہن گے محبوبہ اے تہاڈی امت نہیں، اے جناب موسیٰ علیہ السلام دی امت ہے۔ تے آقا کہن گے اللہ پھر میری امت کتھے؟ اللہ فرمان کے محبوبہ اپنی نظر اٹھاؤ، جتھے تک تہاڈی نگاہ جائے گی تہانوں تہاڈے امتی نظر آؤندے جان گے۔ آقا فرماندے نے سب تو زیادہ امتی میرے ہون گے، سب تو زیادہ منن والے میرے ہون گے۔ اور گل ایک ہور بھی میں حل کر دیواں، جگاں دے پیر علیہ السلام فرماندے نے شادی کر لگیا ایسی عورت نہ شادی کرو جو بچے زیادہ پیدا کر دی ہوئے، ان ایدا پتہ او دے خاندان تو لگے گا۔ آقا نے تے اے فرمایا کہ زیادہ بچے تواڈے ہون گے، میرے امتی زیادہ ہون گے تے میں دوسرے نبیاں تے فخر کراں گا۔ تے اج کل کی ہے بچے دو ہی اچھے، دو تو ود نہیں۔ تے آقا علیہ السلام فرماتے نے زیادہ تو زیادہ بچے ہون تے میں دوسرے امتیاں تے دوسرے نبیاں تے فخر محسوس کراں گا۔ اللہ سانو آقا علیہ السلام دی تعلیمات تے عمل کرن دی توفیق نصیب فرما دے وے۔ آقا علیہ السلام اس دنیا جہان تے تشریف لے آئے تے صرف 23 سال میرے نبی نو ٹائم ملے ہے، 23 سالہ آپ دی دور نبوت ہے تے انہاں صرف 23 سالاں دے اندر میرے نبی نو منن والے آقا دے صحابہ، آقا دے جانثار 1 لاکھ کم و بیش 44,000 دے لوگ آقا نو منن والے۔ جدوں آقا نے خطبہ حجۃ الوداع دا موقع تے آقا نے خطبہ ارشاد فرمایا تے سامنے تا حد نگاہ 1.5 لاکھ دے قریب صحابہ کرام موجود سن۔ اے نبی پاک دے صحابہ ایمان لے کے آئے، اور صحابی انہوں کیا جاندہ ہے جن نے ایمان دی حالت اندر پیغمبر علیہ السلام دے نال ملاقات کیتی ہوئے، دیکھنا بھی شرط نہیں، ایمان ہوئے تے نبی نہ ملاقات ہوئے، کیونکہ کئی نبینا صحابی بھی سن۔ ملاقات شرط ہے، آقا دے نال ایمان دی حالت اندر جنہیں ملاقات کیتی ہے وہ کون ہے؟ سارے بولو کون ہے؟ ہونے نال ہی تسی نہیں بولنا، اگے جا کی ہونا ہے، بولو او کون ہے؟ صحابی۔ یار سارے بولیا کرو،
بے شک آہستہ بولو، سارے بولو، اپنی گواہی تے پاؤ، جن نے ایمان دی حالت اندر آقا نہ ملاقات کیتی ہے وہ کون ہے؟ صحابی۔ تے صحابی دی فضیلت کی ہے؟ آقا فرماندے نے جن نے مینوں ویکھیا تے پھر جن نے میرے ویکھن والے نو ویکھیا، رب نے او دے تے جہنم دی اگ حرام کر دیتی، او دے تے جہنم دی اگ حرام ہے۔ جن نے صحابی نو ویکھیا یا جن نے نبی پاک نو ویکھیا۔ تے ہن دیکھو آقا تے ایمان لے آن والے 1.5 لاکھ صحابہ نے، تے اج کئی کالے منہ والے، کالے دماغاں والے تے محرم دے مہینیاں چ کپڑے بھی کالے، اندر بھی کالا تے باہر بھی کالا، کئی بکواس کرن والے کردے نے کہ جی انہاں 1.5 لاکھ دے وچوں سارے نعوذ باللہ مرتد ہو گئے، سارے اسلام تو پھر گئے، صرف 3 بندے باقی رہ، صرف 3 ہی منن والے رہ۔ میں تواڈے کولوں ایمان نال جواب لینا ہے، جنوں رب زبان دیتی ہے نا، مینوں مل کے جواب دینا جے۔ ایتھے سکول ہوے، پرائمری سکول یا ہائی سکول، 100 بچہ او دے وچ پڑھدا ہے، تے جدوں امتحان ہوئے تے صرف 3 پاس ہون، باقی فیل ہون 97۔ ایمان نہ دسو مل کے کہ بےزتی کی دیے؟ بولو بولو یار، کی دیے؟ استاد دی بےزتی استاد دی ہے جی، سارا سال پڑھایا تے 100 وچوں 3 ہی پاس ہوئے۔ اور ظالموں تسی صحابہ تے گل کر لگیا اے بھی نہیں سوچیا، تبا میرے مصطفیٰ دی واسطے لگ رہے ہیں کہ نبی نے 1.5 لاکھ نو مسلمان کیتا تے بعد وچ نعوذ باللہ سارے ہی پھر گئے۔ چلو ایک جٹکی مثال لے لیندے آ کئی بزرگ بیٹھے نے جنہاں نے قرآن سنیا حضرت یزدانی شہید کولو، جنہاں نے قرآن سنیا حضرت محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ کولو، جنہاں نے خطاب سنے نے حضرت علامہ شہید دے، حضرت مولانا شریف الہ آبادی دے، حافظ عبداللہ شیخو پوری دے، تے جنہاں نے ساڈے بزرگاں کولو قرآن سنیا، انہاں دی کدی فجر دی نماز نہیں رہی، انہاں نے کدی فجر دی نماز نہیں چھڈی۔ اے تے اپنی دین تو نہیں پھرے، اپنے اسلام تو نہیں پھرے، تے یارو جنہاں نے قرآن آمینہ دے لال کولو سنیا، او سنن والے پھر گئے، او سنن والے سارے ہی نعوذ باللہ اسلام چھڑ گئے۔ نا نبی دا ہر صحابی پاک ہے، نبی دا ہر صحابی جنتی ہے، نبی دا ہر صحابی عظیم تے اعلیٰ ہے۔ آؤ ذرا میں گل ترتیب دے نال چلانی چاہنا وا۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے آقا دی عمر مبارک 40 سال ہو گئی، تے آقا دی 40 سال دی عمر اندر اللہ نے اپنے محبوب دے سر پاک تے نبوت دا تاج ٹکا دیتا، تے نال اپنے نبی نو ایک حکم کر دیتا۔ قرآن دے الفاظ سن لو، میں چاہنا وا کہ قرآن زیادہ تو زیادہ تانوں سناوا، تے قرآن دی زبانی صحابہ دی شان سناوا، قرآن دی زبانی صحابہ دی عظمت سناوا۔ سن لو، اللہ نے اپنے نبی نو حکم کر دیتا، آواز آندی ہے یا ایھا المدثر، یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فاذا نقر فی الناقور۔ اللہ نے کیا سونیا، یا ایھا المدثر، اے سونی چادر اوڑھ کے سون والے آ، صدقے قربان جاواں میرے نبی نے چادر کیتی ہے، رب نو چادر بڑی سونی لگی، تے اللہ دے نے یا ایھا المدثر، اے سونی چادر اوڑھ کے سون والے آ، قم فانذر، اٹھ کھلو، بڑی دیر ہو گئی یا ستیاں، اٹھ کھلو، قم
فانذر تے لوکاں نو ڈرا دے لوکاں نو ڈرا دے وربک فکبر میرے وال دھیان رکھو قرآن وال دھیان کرتے جاؤ وربک فکبر سونیا اٹھ تے ڈرا دے تے میری یکتائی دا میری تنہائی دا میری وحدانیت دا میری الوہیت دا میری ربوبیت دا نعرہ بلند کر دے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد سارے یار سارے جنوں جنوں رب زبان دیتی ہے مل کے محمد صلی اللہ علیہ وسلم مکے دے رواج تے دستور دے مطابق آقا کوہ صفا تے چڑھ جاندے نے تے سارے مکے والیاں نو اکٹھا کیتا تے میرے آقا اکٹھا کر کے نا انہاں نو ایک گل کردے نے آقا فرما دے نے حل وجدتمونی صادقا او کاذبا او مکے والے ہو میں تواڈے اندر 40 سال دا طویل عرصہ گزاریا میں دن نہیں ہفتہ نہیں مہینہ نہیں 1 سال نہیں 10 سال نہیں میں 40 سال تواڈے وچ گزارے نے صحیح مسلم آقا فرماندے نے لبثت فیکم 40 سنہ قرآن کہہ رہے ہیں فقد لبثت فیکم عمرا من قبل افلا تاکلون آقا فرما دے نے میں 40 سال گزارے نے تے مینوں سارے دسو میری زبان تو کدی جھوٹ بھی سنے آجے بولو آقا آندے نے کدی جھوٹ سنے آجے ویکھو آ ساڈا پیر ہے ساڈا رہبر تے رہنما ہے ایدا سی کلمہ پڑھیا ایدا سی مرید بنیا ایدا پلہ پکڑیا سانو نہیں کسے ہور پیر دی لوڑ اج دا پیر ہووے مولوی ہووے یا کوئی بڑا ہووے چھوٹا ہووے ساڈے وچوں کوئی بندہ ایک دن دا دعویٰ نہیں کر سکدا کہ میں پورے دن اندر جھوٹ نہیں بولیا اوے دن تے دور دی گل ہے 1 گھنٹے دا کوئی دعویٰ نہیں کر سکدا تے میرے آقا نے 40 سال دا دعویٰ کیتا آقا آندے نے میری زبان تو کدی جھوٹ بھی سنے آجے تے سارے مکے والے آندے نے ما جربنا کا الا صدقا امینا اے محمد سارے محمد صلی اللہ علیہ وسلم اسا 40 سال اندر تیری زبان تو کدی جھوٹ نہیں سنیا کدی تیرے کولوں غلط گل نہیں سنی جدوں بھی سنیا حق سنیا اللہ نے بھی تائیں تے کیا سنیا لا امرکا انہم لفی سکرتہم یعمہون اللہ آندے نے سونیا منو تیری عمر دی قسم ہے عمر دی قسم پوری زندگی دی قسم کیوں چکی ہے رب نے قسم میں ترجمانی کر دینا ساڑھے بابا جی کیا کہنے اللہ قبر منور فرمائے آندے نے اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیا مدنی پیر دیا او جدے والے اسی بلانے آ جدی دعوت اسی دینے آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیا مدنی پیر دیا جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلا چن نو چیر دیا او وجہ ساتا میرا مصطفیٰ کہڑا وجہ ساتا عجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا پنجا انگلاں چوں نکلیا میرے وقت تک پنجا انگلاں چوں نکلیا 5 نہراں اے انگلاں ساڈے پیر دیا جدا پیر بولے
اے انگلاں ساڈے پیر دیا او ایک لیلا سوا سر دانے سی 1200-1400 فوجیاں کھانے سی تھکیا ہانڈی کنالی دے وچ سونے بھکھا نکلیاں سارے لشکیر دیا اللہ آندے نے آقا آندے نے میرے کو کدی جھوٹ بھی سنیا جے آندے نے نا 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 تے آقا آندے نے یا ایوہ الناس قولوا لا الہ جنہوں ہوندہ پڑھے لا الہ الا اللہ اور مکے والے ہو اللہ دی توحید دا اقرار کر لو کوئی نہیں آقا دی حمایت وچ اٹھیا ایک بندہ اٹھیا ایک جوان اٹھیا اے دا نام عبد الرحمن کنیت ابو بکر تے لقب صدیق ہے کنیت ابو بکر تے لقب صدیق ہے اٹھ دینے تے آندے نے سونیا کوئی مننے تے پاویں نہ مننے صدیق گواہی دیندا صدقتا یا رسول اللہ آقا جو تو سان کہہ دیتا سچ کہہ دیتا تے قرآن بھی کہہ رہا اللہ فرماتے نے والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون او نبی جڑا سچ لے کے آیا تے پھر جن نے او دی تصدیق کر دیتی جا بالصدق تو مراد تفسیرہ اٹھا لے گل میری اپنی نہیں تفسیر اٹھا لے اہل حدیث دی تفسیر چک لے دیوبندی بریلویاں دی تفسیر پڑھ لے حتیٰ کہ شیعہ نے تفسیر کر دیا لکھیا جا بالصدق تو مراد آقا دی ذات ہے وصدق بہ تو مراد ابو بکر صدیق دی ذات ہے آپ پہلا صحابی ہے جدے تو صحابیت دا آغاز ہویا ہے جدے تو صحابیت شروع ہوئی ہے بڑے افسوس نہ کہنا پہندا بڑے افسوس دے نال میں کہاں گا جدے تو صحابیت دا آغاز ہویا ہے ایمان دسو ایک بندے نے 100 تک گنتی گننی ہے تے جدوں ایک نہیں گنے گا 100 شمار کر سکدا ہے بولو اور جدوں پہلے دا انکار ہے تے بعد والے کتوں بڑے افسوس دے نال کہنا پیندا جدے تو صحابیت دا آغاز ہوندا ہے جدے تو صحابیت شروع ہوندی ہے تیرے ساڈے ملک پاکستان دے اندر حضرت صدیق دے ایمان تے تبرہ کیتا جاندا ہے بکواس کیتی جاندی ہے پاکستان دے دارالحکومت اسلام آباد دے اندر بیٹھ کے ایک بدبخت آصف علوی نامی ملعون نے سیدنا صدیق تے کفر دا فتوہ لگایا اور سنو جے صدیق مسلمان نہیں رب کعبہ دی قسم ہے پھر دنیا تے مسلمان ہور ہے ہی کوئی نہیں جے عمر مسلمان نہیں تے مسلمان پھر ہور ہے ہی کوئی نہیں جے صحابہ مومن نہیں تے کائنات وچ مومن پیدا ہی کوئی نہیں ہویا رب کعبہ دی قسم نے جب تک ساڈی جند وچ جان تے ساڈے منہ وچ زبان رہ گی اسی صحابہ دی عظمت دے ترانے بلند کرتے رہاں گے اور دشمنان صحابہ نو للکار دے رہاں گے کہو انشاءاللہ عجیب گل ہے عجیب تماشا جدے تو مومن دا آغاز ہوندا ہے صحابیت شروع ہوندی ہے او دے تے تبرہ او دے تے تال میرے نبی دے یار کیڑے میرے نبی دے پروانے کیڑے اللہ جی انہاں نبی دے یاراں نے پڑھیا علم حاصل کیتا اسی بھی علم حاصل کرنے آ نا اللہ انہاں نبی دے یاراں نے پڑھیا تے پڑھایا کنے تے کیڑی جگہ تے پڑھایا فرمایا انہاں نو پڑھان واسطے آمینہ دے لال نے کلاس قائم کیتی نبی نے پڑھایا تے نبی نے کی پڑھایا جڑا رب نے اپنے نبی نو پڑھایا اوہی صحابہ نو پڑھایا رب نے کی پڑھایا رب دا نبی ابراہیم تے اسماعیل دعا کر رہا تے آندے کی میں آندے نے ربنا
وبعث فیہم، قرآن سن لو، اپنے سینے ٹھار لو، ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ پھر آکھو اللہ تواڈے سینے قرآن دے نور نہ منور کر دے۔ اللہ فرما دینے نبی کادے واسطے آیا؟ فرمایا ایک قرآن پڑھان واسطے، دوسرا اپنی حدیث پڑھان واسطے۔ مولانا حالی ترجمانی کر گئے نے، فرما دینے اتر کر ہرا سے سوے قوم آیا اور ایک نسخہ کیمیا ساتھ لایا، اور مسخام کو جس نے کندن بنایا، کھرا اور کھوٹا الگ کر دکھایا، عرب جس پہ برسوں سے تھا جہل چھایا، پلٹ دی ایک آن میں ان کی کایا، وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی، عرب کی زمین جس نے ساری ہلا دی۔ تے نبی نے آ کے کیتا کی او یا گل سن والی جے، سبق پھر شریعت کا ان کو پڑھایا، حقیقت کا گر ان کو ایک ایک بتایا، زمانے کے بگڑے ہوں کو بنایا، وہ برسوں سے سوتے ہوں کو جگایا، اور نئی ایک تڑپ سب کے دل میں لگا دی، وہ برسوں سے سوتی بستی جگا دی۔ آمینہ دے لال نے آ کے پڑھایا، اللہ جی ایتھے بھی طالب علم پڑھ دینے، سکول وچ پڑھ دینے، کالج وچ پڑھ دینے، یونیورسٹی وچ پڑھ دینے، اللہ تیرے نبی دے یاراں نے کیڑے مدرسے پڑھیا؟ ربا پاکستان وچ بھی بڑے مدرسے نے، ایتھے جامعہ فرقان ہے، ایتھے جامعہ ابی ہریرہ رنالے وچ، جامعہ محمدیہ اکاڑے وچ تے گجرانوالا وچ، جامعہ محمدیہ لاہور وچ، دارالحدیث اکاڑے اندر ہے، اتنے جناب بڑے بڑے مدرسے نے، اتنے بڑیاں یونیورسٹیاں نے، اللہ تیرے نبی دے یاراں نے کتھے پڑھیا؟ فرمایا انہاں دی یونیورسٹی پوچھنا، انہاں دا مدرسہ پوچھنا تے قرآن پڑھ لے، تے قرآن دسے گا نبی دے یار کتھے پڑھ دے رہا۔ سن لو اللہ جی پڑھیا کتھے؟ آواز ہوندی ہے ان اول بیت، قرآن دی سمجھ نہیں جی آؤندی تے پڑھو پھر بولو پھر سبحان اللہ، کہ تسی نہ بولے تے میں آخنا تانوں سمجھ نہیں آتی۔ ان اول بیت، نبی دے یاراں نے جتھے پڑھیا، ان اول بیت وضع للناس الذی ببکۃ مبارکا وہدی للعالمین، فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔ اللہ جی کتھے پڑھیا؟ فرمایا پہلی درسگاہ مسجد حرام میں، کیڑی؟ بولو مسجد کعبۃ اللہ۔ اللہ سانو حاضری نصیب کر دے، جنہ دا جی کردہ مل کے کہہ لو نا اللہ سن لوے تے سارے نو لے جائے۔ اللہ سانو مکہ بھی دکھا، مدینہ بھی دکھا۔
اللہ جی پڑھیا کعبۃ اللہ دی اندر تے اللہ اور کتھے پڑھیا؟ فرمایا دوسری درسگاہ مسجد نبوی ہے جتھے نبی دے یار پڑھتے رہ۔ اے اللہ آ لوگ پوچھتے نے ایتھے سٹوڈنٹ پڑھتے نے تے سال بعد امتحان ہوندا تے کوئی فیل ہوندا تے کوئی پاس ہوندا۔ اللہ جی نبی دے یاراں نے پڑھیا پھر امتحان بھی لیا۔ آہا امتحان لیا، ربا امتحان کنے لیا؟ فرمایا قرآن پڑھتے پتہ لگے گا امتحان کنے لیا۔ کنے امتحان لیا؟ آواز آؤندی ہے اولئک الذین امتحن اللہ۔ الفاظ ہی دستے نے، ترجمہ نہ بھی کریے نا تو سمجھ آتی ہے۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ فرمایا انہاں دا امتحان میں اللہ نے لیا، انہاں دے دلاں دے تقوی دا امتحان میں لیا۔ اللہ جی امتحان لیا، ایتھے کئی بدبخت آندے نے 3 پاس ہوئے باقی فیل ہوئے۔ ربا تسی دس دیو اے پاس ہوئے کہ فیل ہوئے؟ فرمایا اگلے مقام پڑھ لہم مغفرۃ و اجر عظیم۔ اللہ فرما دے نے اے سارے کامیاب نے، اے سارے واقعی عبد المتین اصغر اللہ تیری قبر منور فرمائے۔ کہہ دیو یاران لاہور بیگم کوٹ کانفرنس دی اندر حضرت قاری عبد المتین اصغر رحمت اللہ علیہ اے آیت پڑھ دیا رب نو پیارے ہو گئے۔ اوے مر جاؤ صحابہ دے نا تو، جان دے دیو صحابہ دے نا تو۔ خدا دی قسمیں جے بندہ صحابہ دی شان بیان کردا تے قرآن پڑھدا مر جائے، ایمان دسو اے تو ود کے سعادت والی موت ہو سکتی ہے؟ انج میرا قاری پیا پڑھدا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ، ویڈیو دیکھیا جے، لہم مغفرۃ و اجر عظیم۔ اے الفاظ پڑھتے نے تے رب نو پیارے ہو جاندے نے۔ آ ویکھو میں بھی ایک دعا کرنا محبت نال آمین کیا جے، اسی پڑھتے رہیے قرآن اللہ۔ آمین آمین کہنا جے، اسی پڑھتے رہیے قرآن اللہ، ساڈی پڑھدے آ نکلے جان اللہ۔ اسی پڑھتے رہیے قرآن اللہ، ساڈی پڑھدے آ نکلے جان اللہ۔ مینو قرآن دے وچ روانی دے، مینو ایسی خوش الہانی دے، جو سنے کہے سبحان اللہ، جو سنے کہے سبحان اللہ۔ اسی پڑھتے رہیے قرآن اللہ، ساڈی پڑھدے آ نکلے جان اللہ۔ اللہ جی انہاں نبی دے یاراں نے پڑھیا، امتحان لیا۔ اللہ جی امتحان کیڑی کیڑی جگہ تے لیا؟ فرمایا پہلا سینٹر بورڈ بنیا تے بدر دا میدان۔ کیڑا؟ بدر دا میدان، پھر میدان احد، احزاب، حنین، تبوک، ایتھے نبی دے یاراں نے پھر امتحان رب نے لیا۔ انہاں دے دلاں دے تقوی دا امتحان لیا۔ صحابہ نے ایمان دے نال لڑ کے وکھایا، کفار دے نال جہاد کر کے وکھایا۔ اللہ جی ایتھے لوگ پوچھدے نے اج کالج وچ، سکول وچ، یونیورسٹی وچ طالب علم
پاس ہوندا تے انعام ملدے نے، ایوارڈ ملدے نے، ڈگریاں ملدیاں نے۔ اللہ جی نبی دے یاراں نے جے کامیاب ہوئے تے پھر ایوارڈ بھی دیتا جے۔ فرمایا ہاں ہاں قرآن پڑھ لو۔ اللہ فرما دینے ان اللہ اشترا، اب دیکھو رب تمغے دے رہا نبی دے یاراں نو دے رہا، ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفی بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذلک هو الفوز العظیم۔ سارے مل کے صحابہ دے نام واسطے پھر اللہ فرما دینے انہاں نو تمغے رب نے کی دیتے۔ فرمایا انہاں نے میرے نال سودا کر لیا۔ ربا کادا سودا کیتا؟ ایتھے بھی بڑے سودے ہوندے نے، نبی دے یاراں نے کادا سودا کیتا؟ فرمایا انہاں نے اپنے مال تے اپنی جان دے بدلے میرے نال جنت دا سودا کر لیا۔ اللہ فرماتے نے میں انہاں جنت دا وعدہ کر لیا۔ اور صرف وعدہ ہی نہیں کیتا، 15 چھک والیو، ارد گرد تو آن والیو، قرآن دیو پروانی ہو تے صحابہ دیو دیوانی ہو، رب نے صرف وعدہ ہی نہیں کیتا، رب نے دنیا تے چل دیاں پھر دیاں صحابہ دیاں جیباں چے جنت دے ٹکٹ پا دیتے نے، جنت دے ٹکٹ پا دیتے۔ آقا فرما دینے ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ فی الجنہ، زبیر فی الجنہ، سعد فی الجنہ، سعید فی الجنہ، ابو عبیدہ ابن جراح فی الجنہ، عبد الرحمن ابن عوف فی الجنہ، الحسن والحسین سیدہ شبابی اہل الجنہ، ان فاطمہ سیدۃ النساء اہل الجنہ، ابو بکر و عمر سیدہ کہول اہل الجنہ۔ فرمایا انہاں دیاں جیباں چ میں جنت دے ٹکٹ پا دیتے۔ اللہ جی ایوارڈ کی دیتا، انعام کی دیتا۔ ایتھے پاکستان دی فضائیہ اللہ حفاظتہ فرمائے، پاکستان دے دشمنوں نو اللہ تباہ و برباد فرمائے تے پاکستان دی فوج دی اللہ حفاظت فرمائے۔ اے فوجیاں نو انعام ملدے نے، ایوارڈ ملدے نے، ایتھے جناب ستارہ امتیاز ملدا ہے، ستارہ بصالت ملدا ہے، نشان حیدر ملدا ہے۔ اللہ جی انہاں نبی دے یاراں نے پڑھ کے بخایا، امتحان دیتا، پھر تساں پاس بھی کیتا تے پھر ایوارڈ کی دیتا۔ فرمایا قرآن پڑھو تے پتہ لگے گا انہاں نبی دے یاراں نو میں تمغے عطا کر رہا۔ سنو قرآن آواز ہوندی ہے التائبون، یا مینوں نہیں پڑھنا ہوندا یا تانوں سمجھ نہیں آتی۔ التائبون، کئی ایسے نے جنہوں نے منہ تے الفی لائی ہے، بولنا ہی نہیں۔ التائبون، اوے صحابہ واسطے میں اپنے واسطے نہیں بلاندا۔ اوے اج ظالم تے بدبخت او بازاراں چ کھلو کے صحابہ تے تبرہ کر دیں، صحابہ تے ایمان تے شک کر دیں۔ ٹھنڈیو بھابیو، ٹھنڈیو سنیو، ٹھنڈیو مسلمانو، تواڈے کولوں صحابہ دی شان تے نہیں بولیا جاندا۔ التائبون، اللہ ویکھ لے آ نبی دے یاراں دے نال محبت کرن والے بیٹھے نے۔
التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ۔ اللہ فرما دے رہے، رب تمغے دے رہے ہیں۔ اللہ جی یہ کون نے؟ فرمایا وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ، نبی دے یار توبہ کرن والے، نبی دے یار رب دے سامنے چکن والے، رکوع کرن والے، سجدے کرن والے، نیکی دا حکم کرن والے، برائی تو منع کرن والے، رب دی حداں دی حفاظتاں کرن والے۔ اللہ فرما دینے وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ، انہاں ایمان والیاں نو خوشخبری ہے، انہاں نو بشارت ہے۔ رب ایماندار کہہ رہے ہیں، رب مومن کہہ رہے ہیں نبی دے یاراں نو، پرواہ نہیں ہو جے نہیں تڑپے، اجے نہیں سمجھے، میں سمجھا دیں گا، میرے پیچھے پیچھے لگی آؤ۔ میرے قاضی یزدانی شہید نے کہنا اللہ قبر منور فرما دے وے، انہوں نے کہنا جے اجے نہیں سمجھیا میرے پیچھے پیچھے ٹردا، میں قرآن دا ایک ہور مقام تینوں سنا دیواں تے ہور پھلاں دی خوشبو سنگا دیواں۔ انہاں قرآن دے یا پھلاں نو اپنے گلے دا ہار بنا کے لے جا، انہاں موتیاں نو گلے دا شنگار بنا کے لے جا۔ لفظ صحابی دے 5 حروف نے، کنے؟ سارے بولو۔ تے صحابی دی جمع اصحاب، تے اصحاب دے بھی کنے حرف نے؟ اور 5 نے بولو 5۔ تے جڑی میں ہن سورت پڑھ لگا، جڑی میں قرآن دا مقام پڑھ لگا، آیتاں بھی 5 نے تے رب نے قسماں بھی 5 چکیاں نے۔ 5 قسماں کادیاں؟ نبی دے یاراں دیاں۔ آیتاں بھی 5، صحابہ دے حرف بھی 5۔ قرآن سن لو، آواز آؤندی ہے وَالْعَادِيَاتِ ضَبْحًا۔ اینج نہیں میں سنانا، اینج نہیں میں سنانا، جے تسی جاگو گے تے پھر میں سنانی ہے اے مقام۔ وَالْعَادِيَاتِ ضَبْحًا فَالْمُورِيَاتِ قَدْحًا فَالْمُغِيرَاتِ صُبْحًا فَأَثَرْنَ بِهِ نَقْعًا فَوَسَطْنَ بِهِ جَمْعًا۔ اللہ جی نبی دے یار کیڑے؟ فرمایا یزدانی قرآن پڑھ ترجمہ کرتے سینے ٹھار دے۔ وَالْعَادِيَاتِ ضَبْحًا، اللہ فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا، جدوں تیرے یار میرے وقت دھیان رکھنا جے، رب دا واسطہ جے، میرے وقت توجہ کرنی جے۔ اللہ فرما دینے سونیا جدوں اے تیرے یار تے تیرے بیلی گھوڑیاں تے بیٹھ دینے جنگ واسطے جانا ہوندا، اللہ فرما دینے گھوڑا دوڑدا جاندا دوڑدا جاندا دوڑدا جاندا تے دوڑدیاں دوڑدیاں گھوڑے نو ساہ چڑھ جاندا۔ اللہ فرما دینے جڑا صحابہ دے گھوڑے نو ساہ چڑھدا ہے، میں رب عرشاں تے بیٹھ کے اس ساہ دی قسم چوکنا وا۔ کیا دیو؟ نہیں جے سمجھ آئی؟ فرمایا میں اس سادی قسم چوکنا وا۔ وَالْعَادِيَاتِ ضَبْحًا دوسری گل فَالْمُورِيَاتِ قَدْحًا، اللہ فرما دینے سونیا اے گھوڑا دوڑدا جاندا دوڑدا جاندا، پتھریلا علاقہ آ جاندا، جدوں پتھر تے کھریاں وجدیاں نے تے چنگاری نکلدی ہے، اللہ فرما دینے میں اس چنگاری دی قسم چوکنا وا۔ وَالْعَادِيَاتِ ضَبْحًا، میرے بات یہ یار میرے والے دیکھو، وَالْعَادِيَاتِ ضَبْحًا فَالْمُورِيَاتِ قَدْحًا فَالْمُغِيرَاتِ صُبْحًا۔ تے سونیا تیرے یار تے تیرے بیلی اسے جگہ تے حملہ کر کے اللہ بول کے نعرہ تکبیر بلند
بلند کردے نے تے میں رب اس تکبیر دی قسم چکنا وا ول آدیاتی ذبحا تڑپ جا قرآن سن کے چوم جا لہلہا جا کھل کھلا جا اللہ فرما دیں ول آدیاتی ذبحا فالموریاتی قدحا فالمغیراتی صبحا اگے فأثرن بہی نکا سونیا تیرے یار گھوڑے لے کے دوڑ دینے اے گھوڑا دوڑدا جاندا ہے تے گھوڑے دیاں کھریاں دے وچوں جڑی مٹی نکل دی ہے جڑی گرد و غبار اڑ دی ہے میں رب اس مٹی دی قسم چکنا وا ول آدیاتی ذبحا فالموریاتی قدحا فالمغیراتی صبحا فأثرن بی نکا فوسطن بی جمع تے سونیا آخری قسم جدو تیرے یار بیلی کسے جگہ تے فتح کر کے واپس آ کے بہ جاندے نے اج مجلس لا کے بیندے نے تے میں رب اس مجلس دی قسم چکنا وا نبی دے یار کیڑے نبی دے پروانے کیڑے جنہ دے بارے قرآن کہہ رہے ایک اور مقام سن لے صحابی دے کنے عرف بولو کنے اصحاب دے کنے عرف تے صحابہ دیاں دو قسمہ نے مہاجر تے انصار مہاجر دے کنے عرف انصار دے کنے ہن میں جڑا مقام پڑھ لگا اے دے وچ رب نے صحابہ دیاں صفتاں وی 5 بیان کیتیاں نے اللہ فرما دے نے محمد الرسول اللہ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ فرما دیں نبی دے یار کیڑے محمد الرسول اللہ نبی پاک اللہ دے رسول نے والذین معہ تے جڑے نبی دے ساتھی بنے جڑے نبی دے صحابہ بنے اللہ انہاں دا مقام کیے فرمایا اشداء علی الکفار پہلی گل او کافراں واسطے بڑے سخت نے رحماء بینہم تے آپس اندر بڑے نرم نے رحماء بینہم تراہم رکعا سجدا فرمایا رکوع کرن والے سجدے کرن والے یبتغون فضلا من اللہ ورضوانا تے رب نو راضی کرن والے رب دی رضا حاصل کرن والے صحابہ کڑے ذرا محبت دا اظہار کر لئیے او خدا دے دین نو دنیا تے پھیلایا صحابہ نے تے قرآن سن سن کی بھی تسا نہیں نہ بولنا تے پھر تسا بولنا بھی کوئی نہیں خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے پھیلایا صحابہ نے لکھاں پٹکاں اتے پلیا لکھاں پلیا اتے پٹکاں نورا لایا صحابہ نے تے نبی دے یار کیڑے اور نہیں پوکھ تس تو قبر آئے نہ سر دیون تو باز آئے نہیں پوکھ تس تو قبر آئے نہ سر دیون تو باز آئے لہو دے وچ ہو کے وی لت پت نہ حق آکھن تو باز آئے تعلق نال سونے دے ایسا لایا صحابہ نے
آکھو ادھر بھی، ادھر والے ادھر تے ادھر والے ہو، تہاڈا مقابلہ صحابہ دی شان تے کیڑا بولدا ہے؟ کہو چھوٹے چھوٹے نوٹ، روپیہ 2 روپیے 5 10 روپیے، وڈے 500 والے 1000 والے 5000 والے نوٹ منہ بند کر کے بیٹھے نے، تہانوں نہیں لوڑ نیکیاں دی؟ اللہ فرما دیں نبی دے یار کہڑے؟ تعلق نال سونے دے ایسا لایا صحابہ نے، اور وزیر فلکاں تے ہے نے 2، وزیر فرشاں تے ہے نے 2، اے دوویں نال ہی ریسل، تو پاویں پٹ تے پاویں رو، تعلق نال سونے دے ایسا لایا صحابہ نے۔ اگلی گل سن والی جے، اللہ مکے دے بازاراں دے وچ چلدا ریا کس دا؟ لہو مکے دے بازاراں دے وچ چلدا ریا کس دا؟ بدن پخ دے انگارے دے اتے جلدا ریا کس دا؟ او کیڑا پار ہے جیڑا نہیں چایا صحابہ نے؟ او کیڑا پار ہے جیڑا نہیں چایا صحابہ نے؟ خدا دے دین نو دنیا تے پھیلایا صحابہ نے۔ نبی دے یار کیڑے؟ فرمایا اولائکا حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ فرمایا اے میری فوج ہے، اے میرا لشکر ہے، میری جماعت ہے، میرا گروہ ہے، تے جنوں رب اپنی فوج آکھے، ایمان دسو نہ دے ایمان چ شک ہو سکدا؟ اوے صحابہ کون نے جنہ تو ایمان سانو ملیا؟ جے صحابہ نہ ہوندے تے ایمان ساڈے تک پہنچدا تے پھر کئی آکھن کہ انہاں دے ایمان دے شک ہے، انہاں دا ایمان ہی کوئی نہیں۔ جاؤ، میں پہلے بھی کیا پھر کہنا پھر کہاں گا، جے صحابہ مومن نہیں تے کائنات وچ مومن اور ہے ہی کوئی نہیں۔ سب تو پہلے مومن صحابہ، بکواس کرن والے صحابہ تے ایمان تے شک کر دیں گے۔ تو انہوں کوئی چوڑا نہیں لبیا بکواس کرن واسطے، گالیاں کڈن واسطے کوئی چوڑا نہیں لبیا، صحابہ ہی لبے نے۔ ایک گالاں کڈن واسطے میرا صدیق ہی لبیا، تو انہوں زبان درازی کرن واسطے امیر معاویہ ہی لبیا۔ دعا کرو اللہ سانو صحابہ دا پیار نصیب کر دے تے صحابہ دے دشمنوں اللہ تباہ و برباد فرما دے، اور اپنے اسلاف نو بھی یاد رکھیا کرو، اپنے قائدین نو یاد رکھیا کرو۔ حضرت ثناء اللہ امرسری رحمت اللہ، سارے یار سارے رحمت اللہ علیہ، ایک شیعہ ذاکر کہن لگا ابو بکر و عمر دے ایمان وچ شک ہے نعوذ باللہ، تے فرمان لگے شیخ الاسلام کہ تو ان ہے کہ ابو بکر و عمر دا نعوذ باللہ اسلام وچ شک ہے، تے آجا مبالغہ کر لیے، مناظرے واسطے وقت طے ہو گیا، شیعہ ذاکر بھی آ گیا، شیخ الاسلام بھی چلے گئے، تے اہل سنی بھی بیٹھے نے، اہل حدیث بیٹھے نے، دوسرے پاسے شیعہ دے لوگ بیٹھے نے، تے پہلی ٹرن حضرت شیخ الاسلام رحمت اللہ علیہ مناظرے واسطے کھڑے ہوئے، تے کھڑے ہو کے نا رک گئے، تے رک کے انج آسمان والے ویکھ کے آندے نے ربا تیرا آسمان پھٹ کیوں نہیں جاندا؟ تسی نہیں گل سمجھ رہا، تیرا آسمان پھٹ کیوں نہیں گیا؟ زمین تیری پھٹ کیوں نہیں گئی؟ اور جنہ تو سانو ایمان ملیا اج انہاں دا ایمان ثابت کرنا پی رہا۔ جذبات اندر آئے، بیٹھ گئے، فرمایا میں اپنا وقت بھی دوسرے نو دینا۔ وہ مناظر کھڑا ہویا شیعہ دا،
چپ کر گیا، کھلو گیا تو کہنے لگا ابو بکر عمر دے ایمان سے کوئی شک نہیں، ابو بکر عمر دے ایمان سے کوئی شک نہیں۔ وہ ساتھی کہنے لگے تینوں کی ہو گیا، مناظرہ واسطے آیا تے تو آنا ابو بکر عمر دے ایمان سے شک کوئی نہیں، کی گل ہے؟ آندا آسمان پھٹ جائے گا، آسمان پھٹ جائے گا، زمین شک ہو جائے گی، صدیق و عمر دے ایمان تے شک۔ اور ساڈے سرخیل سید سبطین شاہ صاحب نقوی حافظہ اللہ، اللہ انہوں نے صحت والی ایمان والی زندگی نصیب فرمائے، اللہ حضرت شاہ صاحب دیاں قدم قدم تے حفاظتہ فرمائے۔ خدا دی قسم وکیل صحابہ قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ دے بعد وکیل صحابہ دا لقب پایا تے میرے شاہ صاحب نے پایا، جگہ جگہ تے صحابہ دی عظمت دا اعلان کر رہے ہیں۔ ایک شیعہ ذاکر کہنے لگا کہ امیر معاویہ دا نعوذ باللہ ایمان ہی کوئی نہیں، حضرت شاہ صاحب نے اندے نال مبالغہ کیتا، فرمان لگی آ مبالغہ کر لے، جے میں سچا ہویا تے تو مر جائیں گا، تو سچا ہویا تیری زندگی سے میں مر جاواں گا۔ خدا دی قسمیں او بندہ ذلت دی موت مر گیا، حضرت شاہ صاحب اج بھی سلامت نے، اللہ انہوں نے سلامت رکھے۔ اور حضرت شاہ صاحب فرما دے نے کوئی شیعہ ذاکر صحابہ دے ایمان تے شک کرن والا آئے میرے نال مبالغہ کر لے، 500 سال واسطے میں مبالغہ کرنو تیار ہاں، جے میری موت اج لکھی ہے نا، جے صحابہ دے ایمان تے مبالغہ کر لوے، اللہ دی قسم ہے میں 500 سال واسطے بھی نہیں مرنا، کیونکہ صحابہ دے ایمان سے شک کوئی نہیں۔ صحابہ مومن صحابہ، ایماندار صحابہ، جنتی صحابہ، رب تے او دے رسول دے پابند صحابہ۔ کیڑے صحابہ؟ آخری گل کراں تے گل مکاواں، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد سارے یار سارے صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ السلام فرما دینے پیارے صحابہ جاؤ قبیلہ بنی تے اوتھے ایک بوتے بالا بکا، صرف نام جڑے پڑھتے نے طالب علم انہوں نے پتہ ہے، او دی کتابوں میں چھے بات ہوندی ہے، بالا بکا بت دا نام۔ آقا فرما دینے انہوں گرا کے آؤ، صحابہ ٹر پیندے نے، حضرت علی ٹر پیندے نے، جا کے تے بت نو گرایا، اس جگہ دا جڑا حاکم ہے او دا نام عدی بن حاتم تائی ہے، تے اینو پتہ لگدا ہے کہ نبی دے صحابہ آ رہے ہیں تے محمد دی فوج آ رہی ہے، اے اپنے ساتھیاں نو لے کے نس گیا، اپنے ساتھیاں نو لے کے شام دے علاقیاں چ نس گیا، تے ماں جمی بہن نو نال لے جانا یاد نہ رہیا، ماں جمی بہن نو نال کھڑنا یاد نہ رہیا۔ صحابہ آئے اس بی بی نو گرفتار کیتا، گرفتار کر کے تے سواری تے بٹھایا تے میرے پیغمبر دے سامنے پیش کیتا، تے جدوں اے بی بی میرے نبی دے سامنے آئی تے میرے آقا نے ویکھیا اے دا سر ننگا، اے دے سر تے کپڑا کوئی نہیں، تے میرے نبی نے اپنی چادر لا کے اس بی بی دے سر تے کرا دیتی۔ اور آج ساڈا پیر، اج پیر چادر لوا کے ویندے نے، جی تیرا چہرہ نہیں ویکھاں گا تینوں پچھانا گا کیویں؟ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی چادر دے سر تے کروا دیتی، تے آقا فرما دے نے اینو جگہ اس جگہ تے دیا جے جدوں میں قرآن پڑھا تے دے کان وچ قرآن دی آواز پہ جائے، 2-3 دن رہ، 2-3 دن ایتھے ٹھہری تے ایک دن آندی ہے اللہ دیا رسول اللہ حکم دیو اجازت دیو میں واپس جانا چاہنی آ۔ آقا فرما دیں بی بی کوئی قافلہ آئے گا تے تینوں بھیج دیاں گے، آندی ہے نہیں سونیا جڑے لے کے آئے نے انہاں نوں کہو چھڈ کے آن، جڑے لے کے آئے نے انہاں نوں آکھو چھڈ کے آن، تے سواری لے لئی تے نبی دے یاراں نے بی بی نو سواری تے بٹھا لیا، تے جا کے شام دے علاقیاں چ پہنچ دے نے، پتہ لگا ادیو دو دا نسیا واپس نہیں آیا، شام دے علاقے چ ڈیرے لا لینے، جنگلاں چ ڈیرے لائے نے، تے نبی دے یار اس بی بی نو لے کے پہنچ نے، قریب ہوئے نا تے ادی کہن لگا میرے ساتھیو الرٹ ہو جاؤ، انج لگدا
کو فوج آ رہی ہے، مقابلہ کرنا پے گا۔ تے جدو سواری قریب آئی آندا خبردار کوئی تیر نہ چلایا جے، تلوار نہ چلایا جے، نیزہ نہ چلایا جے، انج لگدا میری ماں جمی بہن آ گئی ہے۔ تے سواری قریب آئی، ادھی اگے بڑھیا، بہن نو زمین تے اتاریا تے پوچھدا نہیں بہن نے کھاواں گے بعد وچ، پیواں گے بعد وچ، دکھ سکھ دیاں گلاں بعد وچ، پہلے اے تے دس اینے دن تے اینیاں راتاں اینا غیراں وچ بسر کر کے آئی ہے، اینا غیراں چ رہ کے آئی ہے، اے دس تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں بچیاں، تیری عزت بھی بچی ہے کہ نہیں بچی؟ تے جڑا جواب بہن نے دیتا سونے دے پن لکھن دے قابل ہے۔ آندی ہے وے ادی وڈیاں غیرتاں والیا اودوں تے نس گیا تے تینوں ماں جمی بہن نو نال کھڑنا یاد نہ رہیا، تے اج پوچھنا کہ نہ دی تیری عزت بھی بچی ہے کہ نہیں بچی؟ آندی ہے وے ادی سن لے اللہ ذوالجلال دی قسم ہے، او شرما تے او حیا میں تیرے گھر بھی نہیں ویکھیا جو سیاپا دیاں اکھاں چ ویکھیا، او شرما تے تیرے گھر بھی نہیں ویکھیاں جو نبی دے یاراں چ ویکھ کے آئیاں۔ بہن کی آندی ہے؟ آندی ہے سن وے ویرا آ جڑے وانگ فقیرا نال میرے نے آئے، پیری جتی کھجیاں والی گل ٹاٹ جنہاں نے پائے، تے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں، چہرے چن بدر وانگو چمکن پر حالت وانگ فقیراں، ویرا اے لے گئے سن مینوں تے لے آئے نے مینوں، اے لے گئے سن مینوں تے لے آئے نے مینوں، اینے نے پولے پالے، اکھ چک کے نہیں نہ تکیا مینوں، اینے نے شرما والے، تے تو کی ویرائے نہ دیا صفتاں سندا ویکھ نہ دا حالا، ویکھن والا اکو پیر انہاں دا، ویکھن والا اکو پیر انہاں دا، جدا نام محمد اللہ نبی دے یاراں دا سچا یار بنائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔